میں جس شاعر کو سٹیج تے دعوت دینا پیا بڑے خوبصورت لفظاں دے شاعر ہیں انشاءاللہ تھوڑیاں سماعتاں نو سیراب کرے سن معزوز کر کے جا سن جناب سردار اسرار خان اسرار بلوچ صاحب بھرپور تاڑیوں نے استقبال کرنا ہے جناب اسرار بلوچ صاحب بسم اللہ الرحمن الرحیم جملہ سامعین اور شرائع کرام سب نو اسرار خان بلوچ دا محبتاں بھریا سلام استاد لطیف صاحب تجار لیندے ہیں استاد سمر صاحب اس بشر دی یاد ایک شیر جنہ کیا کہ اس دیس تو بھامے کوئی نہیں ہٹیا میں آندیاں جاندیاں رانے بھائی شبر خان بلوچ کہ ساری زندگی اپنے سجنا دا جائیں لکھیا ڈھیر بھی چھوڑا ساری زندگی اپنے سجنا دا جائیں لکھیا ڈھیر بھی چھوڑا اس بشر تا جھنگ دا نا کڈھیا اے شرف نہیں سانو تھوڑا اور اس گل دا خاص لکھاریاں وچ کر چھڑیا ملک نکھوڑا اسرار پنجاب دی دھرتی تے نہیں جمنا تیب کروڑا ایک شیر مہربانی استاد محترم پنجاب دیوان دے حوالے نال کچھ عرصہ پہلے جنگ نو سریکی وطیب سریکی علاقے نال شامل کرنے دی کوشش کی گئی اور احتجاج دے ایک شیر کہ میں کریم بخش برمان سے استاد لطیف سے کہ میں ساندل بار دا غیرانو کسے قیمت سنگ نہ دے ماں آدھے پان کہ میں ساندل بار دا غیرانو کسے قیمت سنگ نہ دے ماں ساری زندگی اپنے ورثے دی کئی نیک امنگ نہ دے ماں اے جائیں رنگیا بہتی نگری نو او ادب دا رنگ نہ دے ماں کوئی دلی دا تخت بھی دے چھوڑے اسرار میں جھنگ نہ دے ماں کیا بات ہے کوئی دلی دا تخت بھی مہربانی کوئی دلی دا تخت بھی دے چھوڑے مہربانی محمد زمان کاما کوئی دلی دا تخت بھی دے چھوڑے اسرار میں جھنگ نہ دے ماں تے زمان کاما کوئی منہ تے سانگیوں مال ویندہ ہے تے کوئی رکھدہ یاد کڑیتا شبر بھائی بھائی آکے کہ کوئی منہ تے سانگیوں مال ویندہ ہے کوئی رکھدہ یاد کڑیتا اے بیکار نہیں جاندہ جاگ دے وے چنگا کہندے نال بھی کیتا وڈے گھاٹے دیندہ سنگتاں ویچ ہووے لگدہ جے بد نیتا جیڑا نمک حلال اسرار ہووے پانی یاد رکھیندہ پیتا مہربانی جیڑا نمک حلال اسرار ہووے پانی یاد رکھیندہ پیتا تے سانگا گاڑ کے نال رکی باندے مونگ میرے ہاتھے ڈال نہیں اجیڑا قدر مقام ہے سنگتا وے تیری اگلی رانی گال نہیں اور تو بھن کے قسمہ توڑ دیاں مینو راہ چھوڑ کے مال نہیں تیرے پھٹن دی ساں خدا دی ساں اسرار تا سگنی جال نہیں آخری شیر کہ ساری عمر جدائی اچنے بگئیے رج یار دیدار نہ لدہ بھائی جگنو کہ ساری عمر جدائی اچنے بگئیے رج یار دیدار نہ لدہ بھائی صفدر بھائی افضل ناصر کہ ساری عمر جدائی اچنے بگئیے رج یار دیدار نہ لدہ اے میرے دل مجبور نو سجنا دا جھٹ کان پیار نہ لدہ میں جیندہ ہاں یا مویا ہاں اے چند نروار نہ لدہ اسرار پھرولیا بہت اپنا وچ خود اسرار نہ لدہ